خالق کائنات اللہ وحدہ لا شریک نے فرمایا ذکر کرو میرے بندیاں دا یا رب العالمین کنہ دا ذکر کریے خالق کائنات نے فرمایا ذکر کرو میرے ابراہیم پاک دا ذکر کرو میرے اسحاق دا ذکر کرو میرے یعقوب دا یا رب العالمین کی بجائے ذکر نہ دا کریے فرمائے اس واسطے ذکر کرو کہ ہتھاں والے بھی نے تے اکھاں والے بھی نے اے ہتھاں والے بھی تے اکھاں والے بھی یا اللہ جنہاں نو ذکر دا حکم پیا دینا وے بے خدا تاج تاروں میں چمکے حبیب خدا تاج داروں میرا نبی سارے نبیاں میں چمکیا جنا کی گیا کو حبیب خدا تاج میں چمکے محمد اکیلے ہزاروں میں چمکے محمد اکیلے میرے نبی دی نعت پڑھنے والے دی اللہ بات بنا دیندہ ہے محمد اکیلے ہزاروں میں محمد اکیلے ہزاروں میں چمکے صلی اللہ علیہ وسلم صلی اللہ پڑھو پڑھو مل کے صلی اللہ وسلم صلی اللہ نہ اسی برود والے نہ اسی فساد والے اسیاں محمد دے درود والے اسیاں محمد دے ملاد والے صلی اللہ وسلم صلی اللہ کوئی چاند چمکے ستاروں میں جیسے کوئی چاند چمکے ستاروں میں جیسے میرے مصطفیٰ چار یاروں میں چمکے میرے مصطفیٰ اسی چاراں نو بھی مننے ہاں سارے نو مننے ہاں میرے مصطفیٰ چار یاروں بے میرے نبی چمکے میرے مصطفیٰ چار یاروں میں چمکے حبیب خدا تاج پڑھو حبیب خدا تاج داروں میں چمکے ہے وہ شمس چہرہ تو واللیل زلفیں ہے وہ شمس چہرہ تو واللیل زلفیں وہ قرآن کے 30 پاروں میں چمکے وہ قرآن کے 30 میں چمکے محمد اکیلے
واجب الاحترام معزز حاضرین و سامعین، عزیز دوستو، بزرگوں، قابل احترام بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی اے نورانی ایمانی محفل ذکر میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، جس دا انعقاد برادر مکرم جناب چودھری محمد یوسف صاحب اور چودھری محمد یونس صاحب انہوں نے محبت دے نال اس محفل پاک دا انعقاد کیتا۔ دعا ہے خالق کائنات آج دی اس پر وقار پر نور ذکر رسول کریم علیہ السلام دی اس پاک بزم نو اپنی پاک بارگاہ دے اندر اللہ قبول فرمائے، اور اللہ کریم اسا سارے دے واسطے اس محفل پاک نو ذریعہ نجات بنائے، دارین دیاں برکتاں عزتاں عظمتاں دا اللہ کریم سبب پیدا فرمائے۔ عزیزان گرامی، یقیناً ایسیاں محافلاں دے وچ باوضو حالت وچ حضور دے ذکر واسطے خالصتاً نیت لے کے آن والا رب دی عزت دی قسم کدی محروم تمنا نہیں رہندا۔ اللہ رب العالمین اس بندے دے منگن دے وچ دیر ہو سکتی ہے، مصطفیٰ دے ذکر دا صدقہ اللہ دے عطا کرنے وچ دیر نہیں ہوتی۔ کیوں؟ اے محفل ذکر رسول دی، سارے نبیان دے سردار تیرے تے میرے لجپال امام الانبیاء علیہ السلام دے پاک ذکر دی بزم ہے، اور اے ذکر او ذکر ہے کہ جیڑا آج اسی اس مسجد دی اندر بیٹھ کے کرنے پہ ہاں، یہی ذکر آج تو صدیاں پہلا تیرے تے میرے نبی امام الانبیاء دے جد امجد حضرت سیدنا ابراہیم علیہ نبینا علیہ السلام نے کعبہ معظمہ مسجد حرام شریف دنیا کائنات دی سب تو بڑی مسجد حرام کعبۃ اللہ دے صحن دے اندر کھڑے ہو کے، کعبہ پاک دے قریب کھڑے ہو کے یارو اے ہوئی ذکر کیتا سی جیڑا ذکر تو تے میں آج پہ کرنے۔ پتہ چلیا اے ذکر کرنا ایک رواج نہیں، ریت نہیں۔ ریت اور رواج دا تعلق جیڑا ہے او اسلام نال نہیں، شریعت نال نہیں۔ رواج اور شیعہ، ریتاں اور چیزاں نے، رسمہ اور شیعہ نے، لیکن جڑا ذکر ہے نا، اے ذکر تے خدا خود مصطفیٰ دا کرنے والا ہے۔ اللہ نے خود فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے مدینے دے تاجدارا، میں رب ہو کے اعلان کرنا کہ اساں تیرے ذکر نو تیرے واسطے بلند کر چھڑے ہیں۔ ذکر کدھا ہے؟ بولو بولو بولو، ذکر کدھا ہے؟ تیرے تے میرے نبی پاک دا ذکر ہے۔ رب فرماتا ہے سونے آئے ذکر تیرا، تیرے واسطے ایسا تیرے ذکر نو بلند کیتا ہے۔ ذکر مصطفیٰ جان رحمت دا بلند کرنے والا خالق کائنات اللہ وحدہ لا شریک ہے۔ ابتدان چند ضروری گزارشات سماعت کر لو۔ میں عرض کیتا ہے کہ ذکر کرنا یہ اج نواں رواج نہیں۔ بعض لوگ کہہ دیندے نے سنیاں جناب محفل دا سلسلہ شروع کیتا، فیصل آباد محدث پاکستان پیر سردار احمد صاحب رحمت اللہ علیہ نے آغاز کیتا۔ کوئی آندے نہیں جی نہیں، مولانا شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ نے آغاز کیتا۔ کہ یاد رکھ لو اے ہستیاں تے جے دنیا تے نہیں سن آئیاں، محمد کریم دا رب پہلا فرما رہا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، سونیا اساں تیرے ذکر نو تیرے واسطے بلند کیتا ہے۔
ذکر حضور دا بلند کرنے والا اللہ، اور کنا بلند کیتا ہے؟ دوسرے مقام تے اللہ نے فرمایا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ۔ سونیا جویں جویں اس وقت گزرتا جائے گا نا، جوں جوں کڑیاں بیتیاں جان گیاں، اللہ فرماتا ہے مدینے دے تاجدارا اوویں اوویں ہی اللہ تیرے ذکر تو بڑھادا چلا جاوے گا، تیرے ذکر دیاں محفلاں محدود نہیں ہون گیاں۔ رات میں چونیاں سا بڑی عظیم الشان محفل پاک، صبح 4 بجے واپسی ہوئی تو ہر جگہ ہر تھاں تے رسول کریم دے ذکر دے چرچے عام ہو رہے ہیں۔ او دے ساڈا کمال نہیں، اللہ فرماتا ہے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ۔ سونیا جویں جویں کڑیاں گزرن گیاں اوویں اوویں تیرا ذکر بڑھتا جائے گا، تیرے ذکر دے چرچے عام ہوندے جان گے۔ تو میں عرض کر رہے ہیں کہ ذکر جناب ابراہیم علیہ السلام نے کیتا، ذکر کرنا اگر ناجائز ہو گئی، جویں بعض لوگ کہندے نے کہ نہیں جی اللہ دا ذکر کرو، بس اللہ تو علاوہ کسی دا ذکر نہ کرو، میں کہ یاد رکھ محمد کریم صلی اللہ علیہ وسلم دا رب حضرت ابراہیم علیہ السلام نے فرما رہے ہیں، فرمایا ابراہیم اسماعیل جی اللہ، فرمایا میرے گھر نو تعمیر کرو۔ آؤ عزیزان گرامی، جناب ابراہیم علیہ نبی علیہ السلام نے اپنے بیٹے اسماعیل نبی نو نال لیا، نال لے کے اللہ دے گھر دی تعمیر دا آغاز شروع کیتا۔ جس ویلے کعبہ اللہ نو جناب ابراہیم علیہ السلام بنا رہے ہیں، ادھر کعبہ شریف بندا جا رہا ہوئے، اسماعیل نبی گارا تے پتھر لے کے آ رہے ہیں، اللہ دے نبی ابراہیم علیہ السلام اللہ دا گھر بنا رہے ہیں۔ کعبہ اللہ نو تعمیر بے کر دینے، جڑے ویلے کعبہ اللہ تعمیر ہو گیا، مکمل تے اکمل ہو گیا کعبہ شریف، ان جناب ابراہیم علیہ السلام دے ول خالق کائنات پیغام خدا بندی بھیجیا، فرمایا پیارے خلیل اللہ یا رب العالمین حکم ہوئے، فرمایا مانگ جو محنت منگنیاں، جو منگنا ہے مانگ۔ جناب خلیل اللہ علیہ السلام اللہ قربان جاواں جناب ابراہیم علیہ السلام دی ذات تو آپ کو جس ویلے جناب رب العالمین نے فرمایا مانگ میرے پیارے خلیل کی مانگنا میں، عرض کی تھی یا رب العالمین نہ دن و دینار نہ دولت نہ مال نہ پیسہ کچھ نہیں مانگتا، یا رب العالمین کی کوئی شے مانگنا ماں کے لیے ربنا وبعث فیہم رسول حضرت ابراہیم علیہ السلام نے میرے مصطفیٰ دا میلاد کعبۃ اللہ دے کول کھڑے ہو کے پڑھیا، ذکر مصطفیٰ دا کعبہ شریف مسجد حرام شریف دے اندر، جتھے ایک نماز پڑھیے تے اللہ 1,00,000 نماز دا ثواب عطا فرماتا ہے۔ میں کہا سانو روکنا ہے انہاں مسجداں دے ذکر کرن تو، جناب ابراہیم علیہ السلام نے تے اس مسجد ذکر کیتا ہے جتھے ایک پڑھیے تے ایک بولو 1,00,000 نماز دا ثواب ہے۔ جناب ابراہیم علیہ نبی علیہ السلام خالق کائنات بارگاہ جل کی تھی ربنا فبعث فیہم رسولا، یا رب العالمین تیرے کارنوں بنا میں چھٹے آوے، اللہ انہوں آباد کرنے والا او شان والا رسول بھیج دے، او عظمت والا نبی بھیج دے، کدے آن دے نال زمانہ دے کائنات روشن ہو جانی ہے، کدی آمد دے نبی دے غلامہ نے ترانے پڑھنے نے، کدی آمد دے دکھیاں دے جناب والا دکھ سکھا میں بدل جانے نے، کدی آمد دے یتیمہ نو قرار مل جانا ہے، کدی آمد دے مسکینہ نو چین مل جانا ہے، سارے وے کے امام الانبیاء علیہ آکھنگے ودوہا مکڑا واللین ظلف ودوہا مکڑا ہاں جنہوں نے یادہ او دی مجبوری ہے، جنہوں
اللہ دے قرآن دے پقیدہ لفاظ یاد نہیں ذرا اپنیاں زبانہ ہلا کے محبت نال پڑھو والدوحا مکھڑا واللیل فی والدوحا مکھڑا یار خدا دے یار ختم نبوت دے تاجدار دے میلاد دی بزم دے وچ چپ کر کے بہن والا ویسے ہی پیڑا لگدا ہے والدوحا مکھڑا واللیل ذلف والدوحا مکھڑا واللیل ذلف ما زاغ دکا جل پایا اے ہو رل مل سارے آخ دینے اے ہو رل مل سارے دینے اے ہو عرشی فرشی آخ دینے اے ہو عرشی آخ دینے اے بابا رب نے یار سجایا آؤ جناب خلیل اللہ علیہ السلام میں اللہ دے نبیاں تو میلاد پڑھنا ثابت بیا کرنا میں عرض کر رہا ہوں جو پڑھے آوے اے بھی قرآن دے الفاظ پڑھے نے نال اور ترجمہ کر کے پیش کیتا ہے سنو مسلمان بھائیو ذرا عقیدے نو مضبوط کر کے جاؤ محمد کریم امام الانبیاء دے میلاد دی بزم وچ آن والے آؤ جناب خلیل اللہ علیہ السلام اللہ دے پیارے نبی حضرت ابراہیم علیہ السلام جنہ دی جد وچوں ایک نہیں اللہ نے کئی نبی رسول پیدا فرمائے اللہ زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد لبیک رسول اللہ لبیک لبیک میں آکھیا کرو پتہ نہیں مصطفیٰ کدے جملے نکلے قبول کر لوے لبیک دا معنی ہے میں حاضر لبیک دا کی معنی ہے سکولے پڑھ دے سارے ہی رہے ہو جڑا نہیں گیا انہوں تے نہیں پتا وہ تھے ماسٹر دا حاضری اللہ دیتا اللہ رکھا غلام نبی غلام رسول ہدایت اللہ اگوں جواب آندا سی لبیک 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 کہ مطلب کی میں حاضر میں حاضر میں حاضر اور جڑا نبی پاک دی بارگاہ بار بار آکھے نا میں حاضر میں حاضر میں حاضر میرا نبی قبول کر لوے تے انہوں دور جہاز تے بٹھا کے اپنے قدمہ تے بلا لے دے لبیک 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 یا رسول اللہ لبیک یہ سیاسی نعرہ نہیں بعض لوگوں نے شک پہ گیا جی یہ سیاسی نعرہ ہے میں کیا سیاسی نعرہ نہیں یہ نعرہ تے تاجدار صداقت نے بھی لایا ہے تے حضرت مولا علی شیر خدا نے بھی لایا ہے نبی دے صحابہ لاندے رہے نعرہ میں عرض کراں حضرت ابراہیم علیہ السلام او نبی رسول نے جنہ دی جد وچوں ایک دو نہیں اللہ نے کئی نبی رسول مبعوث فرمائے نے خود تیرے تے میرے پاک نبی جنہ دا کلمہ پڑھ کے اسی اسلام وچ داخل ہوئے ہیں وہ نبی پاک امام الانبیاء بھی حضرت ابراہیم علیہ السلام دی اولاد وچوں میں عرض کر رہا مسلمان بھائیو ایڈا عظیم نبی تیرے تے میرے آقا امام الانبیاء علیہ السلام دا میلاد کتھے پڑھ رہے نے کعبۃ اللہ مسجد حرام شریف جڑی سب تو بڑی کائناتی مسجد کائنات کے اندر سب تو بڑی مسجد ہے اس مسجد کے اندر جناب ابراہیم علیہ السلام میلاد پہ پڑھ دے نے ایک دا میلاد پڑھ دے پہ نے جڑا خدا دا یار ہے ختم نبوت دا تاجدار ہے
میرے آقا امام الانبیاء دا میلاد پڑھدے پے نے او مسلمان بھائیو ادھر جڑے ویلے امام الانبیاء کریم آقا علیہ السلام دے جشن میلاد دا تذکرہ حضور دی آمد دیاں گلاں امام الانبیاء دی آمد دے قصیدے اللہ دا قرآن پڑھ کے ویکھو میں قرآن پیش کرن لگا ہوں رب فرماتا ہے ربنا وبعث فیہم رسولا سبحان اللہ اللہ دا قرآن پڑھے ہے حضرت ابراہیم علیہ السلام نے کیا کیا ہے بھئی اسی کیا نے حضور آئے نے محفل کیوں سجائیے حضور بولو حضور اور جڑی میں قرآن دی آیت پڑھی ہے دا مفہوم بھی یہی بندہ ہے فرمایا ربنا وبعث فیہم رسولا اللہ فرماندہ ہے اللہ کریم نے فرمایا میرے ابراہیم علیہ السلام نے منگیا کہ یا اللہ او شانہ والا رسول کال جن نے اس گھر نو آباد کرنا ہے جن نے اس کعبے نو آباد کرنا ہے یا اللہ نبی اور بھی آئے حضرت آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک نبی رسول آئے نے کسی ایک دیوار بھی ایک نبی دیواری بھی اے ہو جا حکم نہیں آیا فرمایا چپ کر جا آرام نال بیٹھ تینوں نہیں پتا یہ سارے نبیاں دا سلطان آ گیا یہ سارے نبیاں دا تاجدار آ گیا ہے ایو نبی آ گیا ہے جس نے آ کے اعلان کیتا ہے دھیرے دے میرے آقا امام الانبیاء نے فرمایا جو الاتین الارض مسجدہ پڑھ کے ویکھو بخاری شریف امام الانبیاء علیہ السلام نے فرمایا میرے قدم لگن دے نال اللہ نے ساری زمین مسجد بنا دیتی ہے ساری زمین میرے قدم لگن دے نال اللہ نے مسجد بنا چھڈی ہے تائیاں نے سونا سونا نبی سونی شان والا آ گیا سونا سونا نبی سونی شان والا آ گیا سونا سونا نبی سونی شان والا آ گیا جگ دیا حیران والا آ گیا جگ دیا بیڑیاں دائیوں تے گلیاں بازار سجے ہوئے دائیوں تے گلیاں بازار سجے ہوئے سونا نبی محفلا سجان والا آ گیا ساڈا نبی محفلا والا آ گیا سونا سونا نبی سونی شان حضرت ابراہیم علیہ السلام نے کعبۃ اللہ دے وچ میلاد پڑھیا کعبہ شریف مسجد حرام شریف دے اندر پتہ چلیا میلاد النبی دا ذکر کرنا حضرت ابراہیم پاک دی سنت ہے تھوڑی جی کو کم کرو حضرت ابراہیم علیہ السلام دی سنت ہے اور میلاد بیان کیتا تے اللہ نے انعام کی دیتا اگے قرآن پڑھ کے ویکھو ساڈا عقیدہ اللہ دا قرآن ہے یا مصطفیٰ جان رحمت دا فرمان ہے حضرت ابراہیم علیہ السلام میرے نبی دے ذکر دے ذاکر بنے اللہ انعام کی دیتا رب فرماتا وَذْكُرْ عِبَادَنَا ابراہیم و اسحاق و یعقوب اولی الایدی والابصار اللہ کریم نے قرآن دے اندر بیان فرمایا ذکر کرو میرے بندیاں دا کی فرمایا ذکر کرو میرے بولو ذکر کرو میرے گل سمجھونا مقصود ہوندہ ہے ذکر کرو میرے بندیاں دا اللہ کنہ نو فرما رہے ہیں
بندیاں نو کنہاں نو بولو بولو کنہاں نو آپ بندے بیٹھے ہیں نا سانو اللہ فرما رہے ہیں وذکر عبادنا اوے بندیو میرے بندیاں دا ذکر کرو یا اللہ جنہاں نو فرما رہے ہیں اے بھی بندے جنہاں دا ذکر ہے او بھی بولو بولو او بھی جنہاں نو فرما رہے ہیں ذکر کرو او بھی بندے نے اے بھی بندے نے جنہاں دا ذکر ہے او بھی بندے نے جڑا آندا میں نبی کو جائے ہاں قرآن کی آندا پہ ہے اساں قرآن دی مننی اسی کسی اور دی مننی اللہ کریم نے فرمایا وَذْكُرْ عِبَادَنَا إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ وَيَعْقُوبَ أُولِي الْأَيْدِ وَالْأَبْصَارِ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے فرمایا ذکر کرو میرے بندیاں دا یا رب العالمین کنہ دا ذکر کریے خالق کائنات نے فرمایا ذکر کرو میرے ابراہیم پاک دا ذکر کرو میرے اسحاق دا ذکر کرو میرے یعقوب دا یا رب العالمین کی بجائے ذکر نہ دا کریے فرمائے اس واسطے ذکر کرو اے ہتھاں والے بھی نے تے اکھاں والے بھی نے اے ہتھاں والے بھی تے اکھاں والے بھی یا اللہ جنہاں نو ذکر دا حکم پیا دینا وے ہاتھ دی اکھاں انہاں دیاں وی ہیں نے یا اللہ جنہاں نو ذکر دا حکم دے رہا وے ہاتھ انہاں دے وی اکھاں انہاں دیاں وی پروردگار عالم جنہاں دے ذکر دا حکم دتا جا رہا وے ہاتھ دی اکھاں انہاں دیاں وی نے خالق نے فرمایا اے ہوئی تے دسنا چاہنا وا جنہاں نو میں نبی رسول بنا کے گھلنا وا انہاں دے ہاتھ بھی شان والے نے انہاں دیاں اکھاں بھی شان والیاں نے انہاں دے ہاتھ بھی بڑی شان والے انہاں دیاں اکھاں بھی بڑی شان والیاں مسلمان بھائیو انعام کی ملیا ادھر ابراہیم پاک نے جس ویلے ذکر امام الانبیاء دا کیتا ذکر میرے نبی دا کیتا ہے میلاد میرے نبی دا پڑھیا وے رب کائنات نے اپنے سارے بندیاں نو حکم دے دیتا فرمایا جن نے میرے یار دا ذکر کیتا ہے تسی اس نبی دا ذکر سبحان اللہ جن نے یا غوث تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد آج مٹھے بول دے پہجے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد حضور دے ممبر تے بہ کے کوئی بھی قرآن پڑھے حدیث پڑھے تو وہ خالص سنی مسلمان جڈا مرضی ویر ویا ہو بے نا قرآن سن کے آکھیا جائے سبحان اللہ حدیث سن کے آکھیا کرو سبحان اللہ نعرہ مارے جائے دا دل لا کے جواب دیا کرو کیوں زمانے والے انہوں دسیا کرو ساڈا نبی آخری نبی بن گیا ہے اسی آخری نبی دی آخری امت حضور نے فرمایا میرے بعد نبی کوئی نہیں تواڈے بعد امت کوئی نہیں مینوں نبیاں جو اللہ نے آخر تے کلیا ہے تانوں امتاں جو اللہ نے آخر تے کلیا اللہ نے فرمایا ہے میرا ابراہیم نبی وہ ہے جن نے میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم دا میلاد پڑھیا ہے انعام میں دے رہا ہوں سارے بندیاں نو اللہ نے وذکر عبادنا اللہ فرماتا ہے میرے بندیاں دا ذکر کرو بندیاں نو اللہ حکم دیندا ہے میرے بندیاں دا ذکر کرو کدا اللہ نے پہلے ابراہیم نبی دا نام لیا کیوں اے ابراہیم پاکو نے جنہ مصطفیٰ جان رحمت دا میلاد پڑھیا ہے ربنا وبعث فیہم رسولا اللہ وہ شان والا رسول کل جن نے اس گھر نو آباد کرنا ہے جدو سرکار آئے کہ شان نہ لائے میرے نبی امام الانبیاء کعبے دے اتے بت سن چسپاں ننگے لوگ طواف کر دے سن ایسی کعبے دا حال اجے بھی آنا ہے مصطفیٰ دا میلاد نہ مناؤ کعبے دا ننگے طواف کر دے سن 360 بت کافراں دے کعبے دیاں دیواراں تے چسپا سن شراباں پیندے سن ہانگرے مار دے سن ڈھول تمالاں بانسریاں باجے گاجے ساڈے مسلمان آجے بھی رسم کچھے لائیے
اے اونا دی رسم ہے، اونا دی جنہ کلمہ نبی دا پڑھیا، بولو بولو کلمہ مصطفیٰ دا پڑھیا، اگے اگے ٹول کھڑکتا جاندہ سی، پیچھے وہ ہانگرے مار دے، شراباں پین دے، رام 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 کر دے، ایک کعبے دا طواف کر رہے ہیں۔ یہ سرکار نہ ہو دے کہ کعبے نو پاک کنے کرنا سی؟ کعبہ کسے کو پاک نہیں سی ہونا، بلکہ یاد رکھ لو میں عرض کرا سارے تو پہلا جناب والا جدو امام الانبیاء کریمہ کا مدینے دا تاجدار وطوحا دے چہرے والا نبی آیا وے، سارے تو وڈا پوت جڑا حبل نامی پوتے، سارے تو پہلے منہ تے بل او گریا وے، او دیاں ٹھکریاں او دے ذرات او دے جناب والا چونکہ پتھر دا بنے آوے، جس ویلے ڈگیا ٹوٹیا او دے ذرات او دے پتھران ٹھکریاں دے وچوں آواز آن دیئے۔ اے زمانے والے ہو یاد رکھے آجے میں اس واسطے ڈگا ماں اللہ دا یا آخری نبی آ گیا، وہ محبوب آ گیا وے جنہیں اس کعبے نو پاک کرنا ہے۔ ایک کعبہ جدے کو کعبے نے پاک ہونا وے، کیونکہ امام الانبیاء دی شان اللہ قرآن وچ بیان فرماندہ ہے، فرمایا سونیا تینوں بڑیاں شانہ دیتیاں نے، ایک تیری شان ہے وَيُزَكِّيهِمْ، سونیا تو پاک کرن واسطے آیا میں، سونیا تو پاک کرن واسطے آیا میں۔ مسلمان بھائیو جڑے ویلے کعبۃ اللہ تو بت زمین دے اٹھتے ٹکدے پہنے اور بت جڑے نے زمین تے ٹکدے جا رہے ہیں، اور آواز کیاں دی مکے چار چفیرے چڑیاں بولیاں گرے یتیم آیا کعبہ ٹہ کیا میں کیا یہ بت ڈگ پہ ویکھن پوترے نو ابراہیم آیا، کعبے تو بت ڈگ پہ، او آتش گدا مجوسی جس اگ نو بال کے سامنے رب سمجھ کے سجدے کر دے سن، ہزاراں سالاں تو اگ بجھی نہیں سی، ایک سیکنڈ دے کروڑ میں حصے دے برابر بھی اگ نہیں بجھی۔ مسلمانوں جدو تواڈا تے میرا نبی آیا وے، میرے مصطفیٰ نے قدم رنجا فرمایا آگ اپنے آپ بجھ گئی ہے۔ دسنا چاہتے سن حضور دی آمد نے دسیا ہے میرا کلمہ پڑھنے والے ہو، میں اگ دی پہچان نہیں کراؤن آیا، میں تے اپنے رب دی پہچان کراؤن آیا۔ انہاں اگانو بال کے سجدے کرن والے ہو، اگانو رب منن والے ہو، اگانو رب تے خدا سمجھن والے ہو، بتاں دے چرنا دے وچ سر رکھن والے ہو، میں اگ دی
پہچان کراؤن نہیں آیا، میں تے اپنے سچے رب دی پہچان کراؤن واسطے آیا ہوں۔ یاد رکھ رو جے سرکار نہ ہوندے تے کی ہوندا۔ حضرت موسیٰ علیہ السلام، موسیٰ نبی جدو اللہ دی بارگاہ چ یا اللہ احکام دے میری قوم واسطے، میری امت واسطے دے احکام جڑے تیرے حکم نے، تیرے اللہ نے فرمایا کلیم اللہ یا اللہ حکم ہوئے، فرمایا آجا کوہ طور تے، جناب موسیٰ علیہ السلام کوہ طور تے ٹر گئے، یا اللہ آ گیا وہاں۔ حضرت موسیٰ علیہ نبی علیہ السلام کوہ طور تے نے اللہ نے فرمایا تو رایت لکھی سی پھٹیاں ہوتے، کدے ہوتے لکھی ہے؟ بولو بولو تے صحیح، کدے تھے؟ پھٹیاں دے ہوتے تو رایت شریف لکھی، آسمانی کتاب۔ اللہ نے فرمایا لے پیارے کلیم اللہ، اے ہی میں رب دے احکام تیری قوم وال، جویں ساڈے قرآن آیا نا مصطفیٰ دا وسیلہ، قرآن وچ نماز روزہ حج زکات حرام تو بچن دی حلال کھان دی، یہ سارے صوم و صلاۃ سارے احکام خدا بندی ساڈے، ایویں ہی اللہ نے موسیٰ علیہ السلام دی قوم وال بھی احکام اتارے تھے۔ وہ کیویں؟ تو رایت پھٹیاں تے لکھی ہے۔ موسیٰ علیہ السلام نو اللہ نے فرمایا لے پیارے کلیم اللہ اے سر تے رکھ اپنی قوم وال لے جا۔ موسیٰ علیہ السلام چلے، جدو موسیٰ علیہ السلام ٹرے نا تھوڑا جے اگے گئے تے آواز آندی ہے وَمُطَّلَ التوحید، اے میرے کلیم ایک گل یاد رکھیں، جدو تینوں موت آوے نا تے عقیدہ توحید دے ہوتے آوے، مینوں ایک من دیاں، مینوں وحدہ لا شریک من دیاں موت آوے، تے نالی آواز آئی وَعَلَىٰ حُبِّ محمد صلی اللہ بولو بولو صلی اللہ علیہ وسلم، میرے یار مصطفیٰ جان رحمت دی محبت میں موت آوے۔ اور موسیٰ پاک نے انج کر کے ویکھیا دائیں بائیں سجے کھبے سارے اوتے تھلے، نظر کوئی شے نہیں آئی، اے نان نظر آن والے آ، غیباں چوں آوازاں دین والے آ، اے تے پتہ لگ گیا تیری توحید تے آ، تینوں ایک مننا، تینوں خدا مننا، تینوں وحدہ لا شریک مننا۔ اے محمد مصطفیٰ دی محبت، یا اللہ اے محمد کون ہی؟ اے محمد صلی اللہ علیہ وسلم کون نہیں؟ اللہ نے فرمایا سن پھر کلیم اللہ، لولا محمد و امتہ، اگر میں اپنے یار محمد مصطفیٰ دا ملاد کرنا نہ چاہتا تے انہاں دی امت نو پیدا نہ کرنا چاہتا، اپنے یار نو کل کے انہاں دی امت نہ بنانا چاہتا تے کلیم اللہ پھر اگلیاں گلاں سن پھر کی ہونا سی؟ یا رب العالمین کی ہونا سی؟ خالق کائنات نے فرمایا سن لے پیارے کلیم اللہ، جے میں اپنے یار مصطفیٰ جان رحمت امام الانبیاء دا ملاد نہ کرنا چاہتا، اپنے یار نو دنیا تے نہ بھیجنا چاہتا، اپنے حبیب دی امت نہ بنانا چاہتا، ویکھ تیرا تے میرا کڈا اونچا نصیب ہے، ادھر خالق کائنات ادھر کلیم اللہ پاک نے اللہ پہلے نبیاں دے سامنے تیرا تے میرا ذکر پیا کردا، تیرا تے میرا ذکر پیا کردا وے، کلیم اللہ دے سامنے ذکر ہو رہا وے۔ یا رب العالمین اے محمد مصطفیٰ علیہ السلام کون نے؟ خالق کائنات نے فرمایا لا شمس لا قمر لا نیل لا نہار لا نہار لا ملک ولا مقرب ولا ایاک۔ اے پیارے کلیم اللہ علیہ السلام سن لو، جے یار نو دنیا تے نہ کلنا ہوندا، جے حبیب دے میلاد دی بزم نہ سجاونی ہوندی، سونے نو دنیا وال نہ توڑنا ہوندا، پھر میں نہ سورج نو پیدا کردا، نہ میں سورج نو پیدا کردا، نہ میں چن نو پیدا کردا، نہ میں رات پیدا کردا، نہ میں دن نو پیدا کردا، نہ میں جنت بنادا، نہ میں دوزخ بنادا۔ اللہ نے فرمایا سن پیارے کلیم اللہ، جے میں اپنے یار نو کلنا نہ چاہتا، تم ہی میرے سامنے اج کدو گلاں کرنی آسان، یہ تے میرے یار دے ملاد دا حصہ ہی، تو میرے سامنے ہم کلام ہے، میرے نال گلاں پیا کرنا میں، یہ بھی میرے یار دا ملاد دا حصہ ہے۔ اس واسطے مسلمانوں اسی کائنات والیاں نو بزم میلاد سجا کے یہی دسنیا کہنے مومنو خوشیاں مناؤ، کملی والا آ گیا، مومنو
سوکھا بڑا سوکھا پڑھیا جڑے سارے پڑھ لیں جے پھر بھی نہ پڑھے تے اپنے نصیباں ویکھ مومنو خوشیاں مناؤ کملی والا آ گیا مومنو خوشیاں کملی والا آ گیا بھئی کملی والا آ گیا مومنو خوشیاں مناؤ اسی میلاد شریف اس واسطے کرنے ہاں اللہ نے میلاد دی بزم تاں سجانے ہاں اللہ پاک نے فرمایا جے یار نو نہ کلنا ہوندا تے کائنات تے کوئی شے بھی بناونی کچھ بھی نہ ہوندا جے محبوب نو نہ کلنا ہوندا آؤ جدو امام الانبیاء علیہ السلام نہیں سن آئے حضور دا میلاد نہیں سی ہویا سرکار نے دنیا تے قدم رنجا نہیں سی فرمایا ادو بھی میرے نبی دا ذکر ہے سی ادو کون ذکر کردا سی مکہ المکرمہ دا شہر مکے دے قریشی تے مکے دے نال ایک پنڈ سی جدا نا سی مرو زہران کی نا سی مرو زہران بولو مرو زہران اتھے ایک رہندا سی بڑھا وڈیرا پادری بہت کثیر بڑی زیادہ او دی عمر ہو گئی بہت زیادہ عمر ہونے پائی اے اکھاں دیاں پلکاں نے نا اے چک گئیاں سن انی عمر سی کہ جدوں نے کسی نہ گل کرنی ہوندی سی نا ایتھوں پڑھ کے انج اے چک کے اپنیاں پلکاں تے پھر وہ گل کردا سی اس بابے دا نام سی بابا ایس کی نام سی ایس این یا سواد ہن بابے ایس دا طریقہ کی سی سال وچ ایک وار ایک سال وچ مکے ضرور آندا سی ایک سال دے اندر ایک واری انہیں مکے ضرور آنا آ کے کوہ صفا تے چڑھ جانا حاجی صاحب ویکھ کے آئے نے صفا پہاڑی تے چڑھ جانا اوتھے جا کے انہیں کی آکھنا انہیں کہنا یا ایوہ القریش اے مکے دے قریشیو آجو ان مکے دے قریشی سارے دکان تو اٹھ کے گئے گھر تو اٹھ کے گئے بیٹھ کے اٹھ کے گئے بازار نو چھڑیا دکان چھڑی گھر چھڑیا ان بابے ایس دی گل سنن واسطے ٹر گئے نہیں مسلمان بھائیو ادھر بابا ایس جناب کوہ صفا تے بیٹھا ہویا وے جدو کوہ صفا تے بیٹھا ہے ان کوہ صفا تے بیٹھ کے کردا کی پیا وے آ سن تیرا کلیجہ ٹھنڈا ہو جاوے گا جدو مکے دے سارے قریشی آ جاندے سن اس پہاڑی دے چاروں طرف جناب مکے دے قریشی اکٹھے ہو جانے اور بابے ایس نے کی کرنا اوتھے تیرے تے میرے نبی امام الانبیاء دا میلاد پڑھنا تیرے تے میرے آقا دے آمدیاں گلنا کرنیاں حضور دی ولادت دے تذکرے بیان کرنے آکھنا او کملی والا ہونا جے او مدینے دا تاجدار ہونا جے میں آسمانی کتاباں میں پڑھے آوے اینا تاریاں دیاں ٹوراں نے دسے آوے آسمان تے چڑھن والے تاریاں دے نشان دس دینے او محبوب آوے گا جنہوں رب اپنا یار پہ ختم نبوت دا تاجدار بنائے گا جنہوں اپنا یار رب بناوے گا اللہ دا خاص محبوب بن کے آوے گا ان مکے دے قریشیاں دے سامنے چند نشانیاں بیان کرنیاں جڑے ویلے نشانیاں بیان کرنیاں مسلمان بھائیو ادھروں نہ سننا آخر کر جدو بابے نے ٹر جانا چلے جانا واپس ٹر جانا جی ہن کدے گھر بھی بیٹا پیدا ہونا قریشیاں والے جدے گھر بھی بیٹا پیدا ہوندا سی نا انہاں سواری تے بہنا تے بابے ایس وال ٹر پینا انہاں جا کے آکھنا بابا تو سال بعد ایک بار آنا ہے تے جدیاں تو سانو گلاں سنانا ہے نا ساڈے ال ہویا ہے بیٹا پیدا ساڈے ال بیٹا پیدا ہویا ہے بابا اے تے دس جدیاں تو گلاں کرنا ہے کدھرے او تے نہیں بابے آکھنا جاؤ ٹر جو وقت نہ ضائع کرو اجے وہ نہیں آیا اجے وہ نہیں جی آیا انہاں آکھنا بابا بڑا ہسدا ہے کلکلیاں ماردا ہے کھیڑدا ہے سونا بڑا ہے بابے آکھنا جے سونا بڑا ہے تے میں کی کراں ہسدا ہے تے میں کی کراں انہاں دا دل ہوندا سی بابا ایک واری کہہ دے جدیاں میں گلاں سنانا ہے اوہی آ گیا جی
بابے آخنا نہیں وہ نہیں آیا، اینا جانا ایک اور آ جانے، اونا جانا اور بڑا تنگ کیتا۔ بابا دروازہ تے کھولو، نے کہا دروازہ کھولن دی غرض ہی کوئی نہیں بھئی، دروازہ تے میں تاں کھولاں جی وہ آ گیا ہوئے تے۔ بابا سونا بڑا آکھیا جی سونا ہے تے میں کی کرا ہے، کوئی لے دے لا۔ آکھیا ہڈیاں قبراں وچ پے گیاں نے، لتاں قبراں ہی ٹر گیاں نے، تے لین دین دی گل ایدے چ لین دین دا معاملہ کی؟ اجے وہ نہیں آیا۔ نہیں بابا ویکھ تے سی ساڈے نال گل۔ انہیں کہا کتھوں آئے جے؟ جی مکیوں، کعبے وچ ہو کے آئے جے؟ جی ہو کے آئے ہاں۔ بابے ایس نے آکھیا ہے تے دسو جدو کعبے وچوں ہو کے آئے جے تے کعبے دے دوالے جڑے بت سن وہ ڈگے سن کہ اوتھے ہی کھڑے سن؟ انہوں نے کہا جی بت تے کوئی نہیں ڈگیا۔ انہیں کہا ٹر جاؤ، پھر وہ نہیں جے آیا۔ وہی او دا ہونا معمولی ہونا نہیں، جدو او آئے گا لگ پتا جائے گا۔ دا ہونا معمولی ہونا نہیں۔ اللہ اکبر۔ ہن جدو امام الانبیاء تشریف لے آئے، سرکار دنیا تے آئے، میرے نبی امام الانبیاء کریم آقا سیدنا عبداللہ رضی اللہ عنہ دا چن جڑے ویلے چڑھیا، چن چڑھیا آمینہ دے لال دا، چن چڑھیا آمینہ دے لال دا، چن چڑھیا آمینہ دے لال دا، مک گئیاں دنیا تو راتاں کالیاں، پردے ذرا مک گئیاں دنیا تو اے راتاں کالیاں، مک گئیاں دنیا تو راتاں۔ بابے آس نے آکھیا آج نہیں آیا، جدو حضور تشریف لے آئے پھر کی ہویا؟ سردار عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ واقعہ کمپلیٹ کر کے اجازت چاہنا۔ جدو سردار عبدالمطلب رضی اللہ عنہ کعبۃ اللہ دا طواف پہ کر دینے، جدو سونا آیا نا اس رات سردار عبدالمطلب رضی اللہ عنہ کعبے دا طواف پہ کرن، حضور دے دادا جان طواف کعبہ وچ مشغول نے، طواف کردیاں کی ویکھیا کعبہ حرکت چاہ گیا، کعبہ وجد پیا کرے۔ سردار عبدالمطلب رضی اللہ عنہ حضور دے دادا جان پیچھے ہٹ کے نا کعبے ال ویکھ کے سوچی پہ گئے کہ آج تک انج دا منظر نہیں ویکھیا، آج تک انج نہیں ہویا بھی کعبہ ہلدا پیا ہے، کعبہ وجد پیا کردا ہے، آنن فانن ویندیاں کعبے نے محمد مصطفیٰ دے گھر والے سجدہ کر لیا۔ سردار عبدالمطلب رضی اللہ تعالیٰ نے اور حیران ہوئے بھئی آ کدی نہیں ہویا، آج کعبے نو بنیا کی پہلے حرکت چاہیا ہے، وجد کیتا ہے، پھر نال ہی میرے گھر والے سجدہ پیا کردا ہے۔ جناب عبدالمطلب رضی اللہ تعالیٰ نے پیچھے ہٹ کے کھڑے ہو گئے تے گویا سوال کیتا ہے کعبہ تینوں کی بنیا ہے، تینوں کی بنیا ہے، تو حرکت چاہیا ہے، وجد چاہیا ہے، پھر سجدہ کیتا ہی تے بیت آمنہ والا سجدہ کیتا ہی۔ کعبے نے بھی آکھیا ہونا ہے محبوب کریم امام الانبیاء دے دادا جان سن لو، اصل وجہ ہے جناب آدم علیہ السلام نے اللہ کریم نے دنیا تے تخلیق کیتا ہے، جناب نوح علیہ السلام بھی دنیا تے آئے نے، شیش ادریس موسیٰ کلیم ابراہیم جناب اسماعیل زبی، یہ سارے نبی دنیا تے آئے نے، پر جو رونق میں نو اج نبی ہے کسے نبی سے آیا نہیں ملی۔ ایک کعبہ تے نو کی ملے آوے، کعبے نے بول کے آکھے آوے اے پیارے نبی امام الانبیاء دے دادا جان آج میں نو کی ملیا، میں کیوں پیا جھومنا ہوں، آج میرے پتھر بھی جھوم کے ترانے پڑھ دے نے، یہ ہوئی کہندے نے فضل رب بلائے اور کیا چاہیے، فضل رب بلائے چاہیے، فضل رب بلائے اور کیا، فضل رب بلائے اور کیا
الانبیاء علیہ السلام دے دادا جان ہن او آ گیا جنہیں مینوں پاک کر دیتا ہے جدی آمد دے نال مینوں پاکیاں طہارتاں مل جانیاں سن او نبی آ گیا وے جناب سردار عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ کا پیو چلے گھر دے گھر جدوں پہنچے نا ویکھیاں رونقاں تے بہاراں نور دا منظر خوشبوواں کستوری انبر نالوں زیادہ تے آپ جڑے لے گھر پہنچے تے کی ویکھیا مبارکاں دا سلسلہ شروع ہوئے نوری مخلوق آ رہی ہے بلکہ جدو سرکار آئے نا حدیث پاک وچ آندا ہے امام الانبیاء علیہ السلام آپ دی بارگاہ چ نا فرشتہ آیا او دے ہتھ وچ ایک ٹرے آ جی صاحب تھال ایک جدے چار کونے نے چار نکراں نے کریم آقا دی پاک بارگاہ دے سامنے کر کے نا او تھال تے فرشتہ کہندا ہے سونیا اے چار نکراں نے انہاں وچوں جیڑا مرضی کونا مل لو ہاتھ رکھو تسی او دے مالک بن جاؤ گے سرکار آئی سن جے اجے میلاد ہویا ہی سی اما آمنہ دی گود دے وچ سونا آیا ہی سی اس ویلے دی بات ہے رسول اللہ علیہ السلام نے اپنا ہاتھ مبارک چکیا کونے تے نہیں رکھیا وچکار رکھ دیتا درمیان دے اندر رکھیا فرمایا ایک کونے دے تاں رکھاں جے میں ایک واسطے نبی بن کے آیا ہوں مینوں تے اللہ نے کائنات واسطے نبی بنا کے کریا اے لوگ تے ایک پاسے رہ میں تے نبیاں دا بھی نبی بن کے آیا ہوں میں کونا کیویں مننا میں تے ساری کائنات وچکار ہاتھ مبارک رکھ کے دس دیتا کائنات والیو ایک کائنات جیڑی شے نور رب کائنات نے پیدا کیتا ہے نا میں اس شے وال رسول دے نبی بن کے آیا سرکار جڑے ویلے آئے نا حضور دے دادا جان کار پہنچے سیدہ آمنہ پاک سلام اللہ علیہا آکھے بابا جی مبارک ہوئے اللہ نے تو انہوں دادا جان برن دا شرف عطا فرمایا ہے کہ بابا جی اللہ نے تو اڈے کار پوتا عطا کیتا جے تو انہوں اللہ نے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دے کار سونا بیٹا عطا فرما دیتا ہے فرمایا وخاؤ تے صحیح اور رسول اللہ علیہ السلام نو گود وچ لیا لے کے نا رسول اللہ علیہ السلام نو این جدو ویکھیا ودوہا دا چہرہ واللیل دی ظلف مازاغ دا کاجل یاسین دے سیرے دیاں لڑیاں تے جناب سردار عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ بے ساختہ بولے نے پیر مہر علی شاہ گولڑوی رحمت اللہ علیہ ترجمانی کر دیتی کیا پہلی نظر جدو امام الانبیاء تے پائیے امام الانبیاء تے دادا جان نے یہی کہیں دینے مکھ چند بدر شاشانی مکھ بدر شاشانی اپنے نبی دے حسن کا ذکر کرو کہ چند بدر شاشانی متھے چمک دلات نورانی متھے چمک نورانی کالی سلفت آنکھ میں سے